رلدے ہن بشیرہ بخت میرے سونا بخت جگے بھلا ہووی ککھاں وانگو رلدے ہن بخت میرے سونا بخت جگے بھلا ہووی تے کلر ورگی کلر ورگی زمین ہوئی میں اجڑے دی پودے پیار دلینی بس بھلا ہووی میں روپائی والا شروع کرنا بشیر میرا اللہ تک اتنے رہا پورا 500 آوڑی تھا تو اٹھنا دے اللہ تعالی زندگی رکھے سارا جاگ پیا کھانا خیرات مدینے دی اللہ تعالی دے بچڑے دی زندگی رکھے اللہ ویڑے آباد رکھنا میں دعا کرنا سارے دوستوں کو میں روپائی پڑھتا پیا ترس آ گئے میں کشکوری آج عرضی سنوے دا کھڑے میں کیا کو جامی مہربانا او مہربانا تے سلطانا کرم کمائنی غلام رسول بچہ سجائی بیٹھے آدھا بیٹھے سونا کرم کمائنی بھلا ہووی تے ککھا وانگو رل دے ہن بخت میرے سونا بخت جگینی بھلا ہووی تے کلر ورگی زمین زمین ہے میں اجڑے دی پودے پیار دلینی بس بھلا ہووی تے پتہ سارے میں تو اپنی کیتیاں دا پردے عیباتے پائے بھلا ہووی پتہ سارے میں تو اپنی پردے عیباتے پائے بھلا ہووی کہ ساڈا رب رحمان حمد تے میلاد پر چھوڑنے جا توجہ ہوگا زندگی ہوگا ساڈا رب رحمان رحیم جو ہے ہر ایک تے کرام کرندا پے توڑو کیڑا راندے وچ پتھراں دے میں رازق رزق پوچھندا پے بشیر بھائی کوئی کھاتے رزق نو حرام کری دے کوئی کھا الحمد علیدہ پہ علاق کتا محمید ہاسے رب یار دے صدقے کیا بات ہے آخری بندہ تک اچھا کیا ہے اللہ تو انہیں جھولا بات کرے یار دعوت اسلامی عرفان پہ جاری زندگی ہوئے بیلتا تھا تو پوکا لیتا ہوئے پکا مگو پتے یہ تا تاری آوڑا ہی کائن تھا میں ہم تو پڑھتا پیا اللہ تک اترے لے ٹھر کیا کو سبحان اللہ مسکرا کے بولو یا سلام دے بیٹھے بڑی پیاری حمد ہے حمید بھائی اللہ اللہ ویرے دے پکایا اللہ سونا معاف کر دے سیا